ان دفعے جيڏي ملن اسان طائف جي میدان پہ وڃو کاڏي پہ وڃو طائف نہ پر سوري میدان بدر پہ وڃو 17 رمضان بدر جی جنگ لگی نا ان سال رب 17 رمضان تے بدر جو میدان جو زیارت نصیب کئی اللہ یہ رستے ما جڏهن گزریا سی پنو خبر نہ ہے یا رہ جی ویو مون نالو لکھی ورتو ہو ت جيڪو اسان کي سڄي واٽ زيارتون ڪرائيندو پيو هلي گھڻو ڪري پنے ۾ لکيل او جيڪو زيارتون ڪرائيندو پيو هلي ہاں پنو لکھو او زيارتون جيڪو ڪرائيندو پيو هلي خبر نہ ہے کہ ہکڑی وادی کھوں گزر تھيو کتھوں گزر تھيو ہکڑی بیٹھی ڏي تھوڑی ہکڑی وادی کھوں گزر تھيو ان وادی جو نالو ہو وادی ہمرا چھا نالو ہو یاد کیو اگیو نالو وٹن سے دل ٹھری پوندو وادی جو نالو ہو وادی ہمرا ان ہمرا ای چئی کرے اے رون شروع کیو رمضان جو مہینو ہو 17 روز ہو ونجو کاڈے پیا میدان بدر پیا ونجو حضور جے صحابہ جے ان جگہ تے جتے 17 رمضان تے اسلام جی پہری جنگ لگی ہوئی ان بدھائن وارے چیو ت سائیں بئی پاسا نہارو ہی تو وادی ہمرا اتے کھجن جا ساوا وڻ ہویا ادا چاہے تے تو نہ بدھایو سبحان اللہ مہر علی شاہ گولڑے شریف وارو کہ جو نالو تم حضرت مہر علی شاہ گولڑے شریف وارو چی جڏهن گولڑے شریف ما نکتو ہویو پیادل پندڑو کندو کندو چی ہی وادیا ہن وادی میں چے رات جو پڑلا کيو ہوئے اتے اج بھی کھجی جا وڻ ہویا چے ہن وادی میں پڑلا کرے ۽ سونے گولڑے شریف وارے ایو شعر چيو ہو اس صورت نو جو تو رات جو یار دیدار کرائے ہوئے اس صورت نو میں جان کھاتے جانے جہان کھا اس صورت نو لفظن تے غور کیو لفظ بدھائن تھا پیا ت مہر علی شاہ جے سامو سرکار موجود ہوا نسندو پوجے پيو چوندو پوجے اس صورت نو میں جان کھاتے جانے جہان سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان وچوں ہن سب بڑیا سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان وچوں ہن سب بڑیا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ اکھیاں مشتاق اکھیاں کتھے جا لڑیاں کتھے میرے علی کتھے تیری سنا